میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، میرے دوستاں، قرآن پڑھدے صدقے جائیے۔ میرے آقا دا قرآن پڑھنا، اللہ اکبر اللہ۔ اک وقت او سی، میرے نبی مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرماندے، کھجور دا اک سکا تنا سی، تے انج کر کے نا موڈھا اوہدے نال لا کے میرے نبی کھڑے ہو کے خطبہ دیندے۔ اس طریقے نال۔ ہویا کی، میرے مصطفیٰ نوں منبر بنا کے دے دتا گیا۔ آقا منبر تے تشریف لے آئے، سکا تنا اے، لیکن وچوں انج رون دی آواز آ رہی ہے جویں کوئی بچہ روندا ہے۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ فرماندے نے، او حنانہ، اوہنوں تھم حنانہ کہندی سی۔ اللہ اللہ، کھجور دا ہے تنا سی۔ فرمایا، انج کرو، اے میرے توں دور ہو گیا، میں منبر تے آ گیا، تھم دور ہو گیا ہے، اے میری جدائی چ، قرآن دی جدائی وچ رو رہیا وے۔ اینوں انج کرو، گڑھا کھود کے اینوں میرے قدماں تھلے نپ دیو، تاکہ پہلا قدم میرا ایندے تے آوے تے دوجا منبر تے رکھیا جاوے۔ اللہ۔ کدے سانوں وی قرآن نے نصر کیتا ہے؟ تے کہندے، تھم حنانہ رنا جس دی جدائی تھی۔ او میرے دوستاں، حنانہ تھم اللہ دے قرآن توں دور ہویا تے روندا اے۔ میں توں کدے قرآن پڑھیا نہیں تے سانوں رون کتھوں آؤنا ہے؟ سانوں کاہدا رون؟ اگر کوئی شے ڈگ پے تے اوندا افسوس کرنے آں، تے بہتی قیمتی ہووے تے رون لگ پینے آں۔ کوئی شے کھڑ جائے، کوئی نقصان ہو جائے، رون لگ پینے آں۔ لیکن کدے رونے کہ اج میں قرآن دی تلاوت نہیں کیتی، اج میری نماز رہ گئی، اج میرا قرآن رہ گیا، میری سورت یاسین رہ گئی، اج نہیں پڑھ سکیا، اج میرے کولوں فلانی سورت رہ گئی۔ میرے دوستو، قرآن دے نال تعلق جوڑو۔ اللہ اکبر۔ قرآن پاک انشاءاللہ انج اٹھائے گا، بڑی شان تے عظمت والیاں بلندیاں تے لے جائے گا انشاءاللہ۔ سوہنے مصطفیٰ نے فرمایا نا، جنہاں انہاں قرآن دے نال دل لایا ہے، قرآن پاک نوں جنہاں نے سمجھیا ہے، ایندی عظمت تے شان نوں جنہاں سمجھیا ہے، اللہ نے دنیا چ وی عزتاں بنائیاں نے تے قیامت دے دن وی اللہ شاناں عطا فرمان گے۔